يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسابقون الأولون من المهاجرين والأنصار إن الذين قالوا ربنا الله ثم استقاموا فلا خوف عليهم ولا هم يحزنون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون الذين يقيمون الصلاة ومما رزقناهم ينفقون بے نیاز نے فرمایا خالق کائنات نے انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بے نیاز نے فرمایا اہدنا الصراط المستقیم بے نیاز نے فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین بے نیاز نے فرمایا اللہ کریم نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ بے نیاز نے فرمایا خالق کائنات نے اپنے بندیاں دیاں صفتاں بیان کیتیاں نے بے نیاز نے فرمایا میں صدقے جاواں وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بے نیاز نے فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا معزز سامعین حضرات، سننے والی میری واعظ بالاحترام ماؤں اور بہنوں، دیگر مذاہبات سے آنے والے غیور مسلمان بھائیوں، اس خطبہ جمعۃ المبارک میں دعا کرنا ہے کہ اللہ آج دیاں لگیاں کڑیاں نجات دا ذریعہ بنائے۔ اس احباب دا ٹائم دے نال خطبہ جمعہ سنن واسطے نیتاً ارادتاً اہتمام دے نال گھروں چل کے آنا اللہ قبول فرمائے، اور خاص کر کے خطبہ جمعۃ المبارک دے اندر اچھی خوشبو لگا کے اچھا لباس پہن کے جس طرح عید دا اہتمام کر دیو اسی طرح خطبہ جمعۃ المبارک دا اہتمام کیا کرو۔ اسلام نے اگر تیسری عید دا ذکر کیتا ہے تو جمعہ دا کیتا ہے کہ جمعہ بھی مسلمانہ دی عید ہے۔ اہتمام دے نال جمعہ سننے واسطے آیا کرو۔ ہر بعض لوگ سمجھ دینے کہ چلو جماعت دے ٹائم مسجد سے پہنچ جاواں گے، تو میرے دوستوں، میرے بزرگوں،
نبیاں دے سردار تے رسولاں دے سردار تے اچیاں دے سردار تے سچیاں دے سردار تے ساری کائنات دے سردار تے اماماں دے سردار تے دنیا دے سارے وڈیاں دے سلاوی وڈے تے دنیا دے سچیاں دے سچے تے سچیاں دے سچے تے اچیاں دے اچے تے ساری کائنات تو سچے تے عرش والے تو تھلے تے ساری کائنات تو اتے انج کہلا عرش تے او دا شریک کوئی نہیں، فرشتے مصطفیٰ دا شریک کوئی نہیں، عرش تے او دی ذات چ شریک کوئی نہیں، فرشتے مصطفیٰ دی بات چ شریک کوئی نہیں گا۔ بس اے دو جملے یاد رکھیا جے، تانوں کسی نوں دسن دی لوڑ نہیں رہ گی کہ میں کون ہاں، بس اپنی پہچان بنا لو۔ اور بس بھائی جو مرضی مینوں کہہ بھی میں کنجدا ہے، بس میرا اے عقیدہ ہی عرش تے او دی ذات صفات چ کوئی شریک نہیں تے فرشتے مصطفیٰ دی ذات ورگی ذات نہیں تے اس نبی دی بات ورگی کسی دی بات نہیں کیا۔ بس مصور کھینچ و نقشہ جس میں اتنی صفائی ہو، ادھر فرمان محمد ہو، ادھر گردن جھکائی ہو۔ بس کائنات اے تے ہستی اینج کہہ لئیے اللہ جاندہ نہ چھڑی یار یار دا بوآ نہیں تے بن جائیں گا روگی جیڑی بکری اجڑوں وچھڑی تے او بگیاڑا جوگی۔ نبی نوح دا پتر اجڑ نالوں وچھڑ گیا تے سامنے کھڑا ہے پہاڑ دی چوٹی تے باپ کہہ رہے ہیں کالا یا بنیا، او میرا چانو میرا مکھنو میری ملائیو میری من لاؤ میرے چنا، ادھر آ میری کشتی چ بیٹھ جا۔ تے پتران دا کالا ساوی الہ جبل یاسمنی من المائی، ابا جی پیار مینوں تہاڈے نال بڑا ہے پر اج میں تہاڈی کشتی چ نہیں بہنا، مینوں پہاڑ دی چوٹی بچا لے گی۔ تے اللہ نے کہا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم، سونے محبوب انہاں نوں کہہ دو نبی بھی ہے رسول بھی ہے پر اپنے پتر نوں کہہ رہے نے میرا چان لا عاصم اليوم، اج تینوں کوئی نہیں بچا سکدا الا مگر من رحم، اوہی بچے گا جدے تے میرا پروردگار رحم کھائے گا، جڑا میری کشتی چ سوار ہوئے۔ آج کتنے بیٹھے ہیں، آج کتنے بیٹھے جنہ دے اندر اے ذہن چ وڑ گئی ہے بس جی ساڈا کام نہیں چلدا جی، اسی تویز والوں کو جانا ہے فلانے کو جانا ہے۔ میں سارے اپنے چناں نوں کہاں گا بس درود پاک دا وظیفہ پڑھیا کرو، درود ابراہیمی کثرت نہ پڑھیا کرو، اللہ بن منگیاں سب کچھ عطا کر دے گا۔ اسی جانے ہیں تویز والوں کول جناب ڈولے نہ بن نو گلے چ رکھ لو، اللہ دی قسمیں میں نیب نو کہاں گا اینے بندے جو پھڑ دے جے تے تویز والے پھڑ کے لے آؤ جڑا تانوں جرمانہ ٹھکیا نا باہر دی لندن دی عدالت چوں، انہاں نوں کہو بھی ایتھے رکھو تویت ساڈا گلا بھرے تے ذرا نقصان تے پورا ہوئے نا لا پرو ہاں تے ابھی یہ لوکاں دے گلے جو بھر دے نے تویتاں والے تے پاکستان دا گلا بھرن تے قرضہ ہی اتر جاوے، اینا جو قرضہ پاکستان تے چڑھیا ہے جی بٹوے چ رکھو برکت پیندی ہے تے برکت پاؤن والا جڑا نا تویز والا وہ پہلو 10,000 لے لیندا ہے بھی تیرا ہن چلے نہ چلے میرا ضرور چل گیا ہے۔ یہ کاروبار ہے، یہ مصنوعی کاروبار سے بچو، یہ ایسا کاروبار ہے یہ ایمان بھی ختم کر دیتا ہے، جو اس سے آتا ہے لینے اس کا ایمان بھی چھین لیتا ہے۔ اللہ کی قسم اٹھاتا جتنے بیٹھے ہیں مجمع میں اپنا ایمان بنا لو، ساری کائنات جان دیتے جائے پر عرش والے دا ساتھ نہ چھڑیا جائے، عرش والے دا ساتھ نہ چھڑیا جائے، ساری جہان جاندہ جائے۔ جہان نے کتنا وفا کی تھی، اللہ جاندہ میاں صاحب فرماندے نے مانگت کولو منگن والا تے روے ہمیشہ خالی کی دے تینو دان محمد تے جڑا ہووے آپ سوالی۔
مانگت کولوں منگن والا روے ہمیشہ خالی کی دیوے تینوں دان محمد جڑا ہووے آپ سوالی اچھی بولو مانگت کولوں منگن والا بولو پریا ہو سکتا ساری کائنات دی مانگت ہے یا ایوہ الناس انتم الفقراء الاللہ ساری کائنات کی دی فقیر ہے اللہ دی آندے منگیے او دے کل جڑا دے کے مینا نہیں مارتا تیڑا لے کے مکردہ نہیں بھائی شویب صاحب لاما احسان علی ظہیر رحمہ اللہ دے بھائی عابد اللہ صاحب بیٹھے نے میرے واسطے اعزاز کہ اتنے مجمع دے اندر اتنی شخصیات اور سب خطبہ جمعۃ المبارک چ اے سنن واسطے آئے نے عرش تے او دا شریک کوئی نہیں فرشتے مصطفیٰ دا شریک کوئی نہیں کہا لوگو عقیدہ بناؤ جتھے رسول اللہ دی بات آ جائے ساری کائنات نو چھڑ دو مگر مصطفیٰ نو نہ چھڑے آ جائے ساری قربانی دے دے آجے ساری کائنات دی قربانی دے دے کی محمد سے وفا تم نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے ہیں محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اسی میں ہوں اگر خامی تو سب کچھ نامکمل ہے اچھا بھی رات دے 3 بجے بندہ کہتا بوہ کھڑکائے تو او تانوں بوہ کھولے ابل تے کیمرے چ ویکھ کے انہاں کھولنا نہیں جے کھول بھی لین تو تسی انہوں کہو جناب مینوں 20,000 روپیہ دارا چاہیے انہیں نالے تینوں 200 گلاں کرنی ہیں تے نالے انہوں کہنا کام پہ جا رائے پہ جا کوئی پیسہ نہیں ہوگا تینوں یہ ٹائم دا ہی نہیں پتا کیڑے ٹائم آئی دا سخی تو سخی بندہ بھی ہوئے مولوی تو ود نیک کون ہوندا ہے اس دور چ سب تو نیک مولوی ہوندا ہے کیونکہ وہ دے مگر لوکی نماز پڑھ دین تے جنوں لوکی نیک سمجھن وہ دے مگر پڑھ دین تے 3 بجے مولوی صاحب دا بھی بوا کھڑکائیے نا السلام علیکم جی وعلیکم السلام ہاں جی مولوی صاحب میں دم کراؤنا ہے انہیں کہنا میں سویرے مر جانا ہی 5 بجے مسیتے آ جانا ہی تو 3 بجے آ گیا مولوی بھی اللہ کی قسم اٹھاتا ہوں وہ گرم ہو جائے گا ہیپر ہو جائے گا غصے میں آ جائے گا کیونکہ وہ ٹائم تو نہیں نا تے اللہ آندہ ایک ہی ہستی ہوں بندے کو لیٹ جائیں تے چڑکا پیندیاں ہی میرے کو جنہ لیٹ آویں بہت ہی خیر پیندی ہو جنہ رات دے شیخ صاحب 3 بجے آئیے اللہ کو 4 بجے آئیے تو انہا ہی خوش ہوں ہے رواں جاگدا میں کدی سوندا نہیں ایت الکرسی اسلام آباد والی کرسی نہیں جدے تے حکومت ستی ہے لوکی جہاز پھڑی جا رہے ہیں ہاں جی جہاز پھڑی چندہ ہے ساڑے ملک دے ہاں دے ملک نو عزت دواواں گے چنگی عزت دوائی جے مجھ ویچ کے کوڑی لئی دودھ پینوں گئی لید سٹنی پئی ہے چنگی عزت دوائی جے رواں جاگدا میں کدی سوندا نہیں راکھی جگ دے کراں انگ لاوندا نہیں توں پھر بھی میرے بوئے آوندا نہیں ماراں ساتھ میں آپ سوالی نو کیوں چھڈیا میرے در آلی نو دیواں دان نہ موڑاں خالی نو پڑھ لا الہ الا اللہ رے رات دا جاگنا بڑا اوکھا جا جاگدا دکھیا بیمار راتی ایک جاگدا سن تے چور راتی جا جاگدا پارے تے پارے دار راتی وارے شاہ سبے گلاں جھوٹیاں نے اکو جاگدا پروردگار راتے سارا جہان سو جاندہ ہے کون جاگدا ہے اور لکھ لے جو جاگنے والا ہے وہی سب کچھ کرتا ہے میں سو جاننا ہے تسی سو جاندے ہو پیر سو جاندے نے مولوی سو جاندے نے وزیر سو جاندے نے سارا جگ سو جاندہ ہے ایک ساڑے ملک چ مظلوم ادارہ ہے انہوں پولیس کہندے نے جنہوں ساڑی حکومت 24 گھنٹے نہیں سون دیندی 3 بجے فون کر دیں گے 4 بجے کر دیں گے 24 گھنٹے انہوں دی ڈیوٹی تنہا انہوں دی 8 گھنٹے والی
ڈیوٹی انہوں دی 24 گھنٹیاں والی. تسی کتے بھی پولیس والے ویکھ لو گھر بیٹھے ہون گے ایس پی صاحب دا فون کتنے ہو سارا آئے بیگم نہ لڑائی لے لن گے پر سار نو ساری کہن گیا سار آیا 5 منٹیں سار میں آیا. ساڈے ملک چ حکومت ہے نا 24 گھنٹے ایکو ادارے دی ڈیوٹی ایکو. اور عدالت میں ویکھیا 7 بجے اینج کر کے پھٹیاں ستے ہوندے نے بیچارے کی کرن ڈیوٹی یہ جانا پیندا 24 گھنٹے. مولویاں دی تے پولیس والوں دی ڈیوٹی 24 گھنٹے 24 گھنٹے تے تنہا انہاں دی بھی حساب دی تے مولویاں دی بھی حساب دی ہے. ساڈے مگر جڑے نماز نہیں دے نے انہاں دا کوٹ ہوندا 10,000 دا تے مولوی دی لنڈے دی کوٹی 200 دی 300 دی. جڑی قوم اپنے پیشوا امام دی خبر نہیں رکھ سکتی تو انہیں دائیں بائیں دی خبر کی رکھنی ہے. اپنے اندر ذرا سوچیا کرو نا کہ 25 کروڑ دے مالک پیچھے مولوی دے نماز نہیں دے نے 20 کروڑ دے مالک 10 کروڑ دے تو جدو ایک کوٹ اپنا 10,000 دا لین لگو ایک اپنے امام مسجد لی بھی لے لیا کرو. ہون نہیں کسی انشاءاللہ کہنا سارا مجمع کہے انشاءاللہ. یہ میں اس لیے بات کی ہے کہ آپ کے آگے جو کھڑا ہوتا ہے نا آپ کا امام پیشوا اس کی حیثیت پرسنالٹی سے بھی پہچانی جاتی. وہ نفیس ترین ہونا چاہیے, اچھا لباس ہونا چاہیے, اس کا اچھا جوتا ہونا چاہیے. جب وہ کسی جگہ پہ کھڑے ہو کے بات کرے تو لوگ سمجھیں کسی قوم کا سردار بول رہا ہے. آپ اپنے امام کی جی عزت کا بھی خیال رکھا کریں اور اس کے بچوں کی بہتری کا بھی خیال رکھا کریں. مسجد خوبصورت بناتے ہو لیٹرینہ دے اوپر دی جگہ نہ بنایا کرو ایک کمرہ, انہوں بھی 5 مرلے دا اچھا مکان بنا کے دیا کرو. ہر فیکٹری والا جب فیکٹری بناتا تو پہلے لیبر کلونی بناتا ہے تاکہ میری لیبر کے لیے رہائش بن جائے. تو ہم مسجدوں والے کیا ہیں, پہلے سب سے پہلے مسجد بناتے ہیں تو پھر اس کے بعد جب لیٹرینیں بن جاتی ہیں اس کے اوپر ایک مسجد کے امام کا ایک کمرہ بناتے ہیں. جب کلمہ پڑھ کے دسو بھی جس کمرے چ مسجد کا امام رہے گا ایک چ وہ دے بچے کا مولوی بن گئے. وہ کہیں گے ساڑھے پیو نے تو ایک کمرے ساری عمر کٹ دیتی تو ایسی تو نہیں کرنی. عرض کرنا چاہ رہا مسلمانوں جدو امام عالی مقام دینا نہ پاک نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں مازاق دے کاجل والے نبی نو ماننے والوں ایسی تو کوئی بات نہیں کران گا جندرال طہار دی توہین ہوے اصحاب نبی دی توہین ہوے آل نبی دی توہین ہوے استغفر اللہ معاذ اللہ الیاذ باللہ لا حول ولا قوت الا باللہ. عزیزان من حضرت امام عالی مقام دینا نہ جان نو ماننے والوں میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والوں ودوہا دے چہرے والے نو ماننے والوں میرے رب کریم نے فرمایا اے ودوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے کاجل والے عالم نشہ دے سینے والے سراج منید دے چہرے والے بدر منید دے مقام والے حامد دے کنر والے طٰہٰ دی شان والے مزمل دی کمنی والے مدثر دی چادر کے سون والے وما رمیت اذ رمیت ولکن اللہ ارما دے دینے پاک والے وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والے قد نرا تقلب وجہک فی السماء دے چہرے والے یاسین والقرآن الحکیم دے تاج والے اے کملی والے سونیا محبوبہ فرمایا جی رب جلیل حکم کیے آؤ لوگوں قرآن پڑھیے بے نیاز دا قرآن دا والسابقون الاولون من المہاجرین والانصار. اللہ پاک دے قرآن نے نقشے بننے نے ادھر سیدہ ام حبیبہ سلام اللہ علیہ صلوات اللہ علیہ امہات المومنین تے ویرو کلمہ پڑھ کے مسلمان ہو گئی. حضرت ابو سفیان جے کلمہ نہیں پڑھے اے مکے دے چودھری دی جناب اعلیٰ بیٹی ہے انج سمجھنا اس دور دے امریکہ نال جدے تعلقات من وہ کڈا کو وڈا چودھری ہوئے گا. کیسر و کسرا دے نال تعلقات سی ابو سفیان دے تے او دیاں مرضیاں نے او موسیٰ دے نبی سن لو فرعون دے کار چ پال سکدا وے ادھر ابو سفیان او دے کار چ شمع روشن ہو گئی پروانہ مصطفیٰ دا پیدا ہو گیا. میں اپنیاں بہناں کے اپیل کراں گا محمد مجتبیٰ محمد مصطفیٰ نو ماننے والوں میرے مدنی کریم آقا نو ماننے والوں مازاق دے کاجل والے نبی دا کلمہ پڑھنے والوں مازاق دے کاجل والے نبی نو ماننے والوں ہن لفظ سنیا جتے
دھیان نال کہندے نے ام حبیبہ سنو سنو اپنی برادری نو رکھنے والو اپنے رسم و رواج نو رکھنے والو اپنے رشتہ داراں دے کلچر تے ویرا برادری دی تہذیب تے تمدن نو پروموٹ کرنے والو صرف کلمہ پڑھیا تسا نام داؤ برادری تیری جو کہے انج کرنا میں کلچر جڑا تیرے برادری دا او اپنانا ہے تمدن جو تیرا او اپنانا ہے جو تیرا رسم و رواج ہے او اپنانا ہے صرف کلمہ رکھیا ہی جنازے واسطے کلمہ رکھیا ہی نکاح واسطے باقی دنیا دا ہر کام مرضی نال کرنا ہے تے جنہ کلمہ پڑھیا ہی انہاں پھر تن من دے تے کلمہ نافذ کیتا ہی آندی اللہ والیا بول آندے نے سکا باپے کہندے نے ام حبیبہ یا مینوں رکھ لاؤ یا مدینے والے نوں رکھ لاؤ آندی ہے بابا تیرے جو لکھا باپ ہون تے میں آمنہ دے لال دے قدمہ دی خاک تو وار دے وہاں اللہ جاندہ النبیوں اولاؤ بالمؤمنین من انفسہم اپنی جان تو ود نبی نو عزیز منو پھر مومن جے عرض کرنا چاہ رہا گجرا والے دے پہلوانو جدو امام علی مقام دے نانا پاک نو ماننے والو سیدہ ام حبیبہ نے میں کہ آئے باپ اندہ میرے کروں باہر نکل جاؤ اے دا مطلب ہے اللہ والے اندہ کردار نہیں اولاد نو کروں باہر کرنا اے مشرکان تے کافران دا طریقہ میں کروں باہر کرنا بابا جی ابراہیم نو کروں باہر کڈیا تے غیر بندیاں نے ویرا سنو ذرا دھیان نال آزر نے کروں پتر نو کر دیتا عرض کرداں لفظ سنیا جے دھیان دے نال تے نبیاں دا شیوائے بیوی غیر مسلم بھی ہوئے نبی نو دی بیوی نے نہیں منیا تے کروں نہیں کڈیا لوط پیغمبر دی بیوی نے نہیں منیا تے کروں نہیں کڈیا ہاتھ جوڑاں گا گجراں والے چے یہ آگ نامہ مت لکھا کرو اپنے بچوں کے بارے تم اپنے بچوں کو اگر آگ کر دیا وہ پھٹے پہ چرسی بن جائیں گے پونب جی سن لو پوڈری بن جائیں گے ڈکیت بن جائیں گے حضرت یعقوب پیغمبر دے 10 پترہ نے باپ نو ستایا ہے تے نہ ستایا ہے بابا رو رو کے اکھان دی بنائی کم کر بیٹھا ہے اینا روئے نے نبی اللہ اے اولادہ نے کنوں نہیں ستایا اینا اولادہ نے نبیاں نو ستایا ہے اینا اولادہ نے نبیاں نو ستایا ہے اینا اولادہ نے ولیاں نو ستایا ہے اینا اولادہ نے عالماں نو ستایا ہے اینا اولادہ نے کنوں نہیں ستایا میں ہاتھ جوڑاں گا غیر شرعی کام نہ کریا کرو میں اصلاح معاشرہ تے بولن والا مولوی ہے تے معاشرے چ جو دیکھدا بیان کرنا ہے آج کتنے بیٹھے نے جڑے پترانو آگ کر دیندے نے اوے کروں پتر کٹتے دویں گا پتر بدماش بن جائے گا چرسی بن جائے گا ڈکیت بن جائے گا چور بن جائے گا ڈاکو بن جائے گا معاشرے چ بگاڑ پیدا ہوئے گا کدی قرآن دا سپارہ 12واں پڑھ سورت بھی بنا جی سن لو یوسف تے سپارہ بھی 12واں تیرے پووی دے 12 تے ذکر بھی اللہ نے دے چے 12 پراواں دا کیتا ہے تے نبی یعقوب تیرے واسطے مثال ہے اللہ جاندا ہے پتراں ستایا بھی ہے گھروں بھی باہر نہیں کڈیا اے دا مطلب ہے اولاد نو گھروں کڈنا کوئی بہادری نہیں اولاد نو گھروں کڈنا کوئی عزت نہیں اولاد نو گھروں کڈنا سکولے ماسٹر کول بچے پیڑے تو پیڑے ہوندے نے پر کلاس چوں نہیں کڈدا ماں باپ بھی ایک ماسٹر ہے اولاد جڑی مرضی بیرا پیڑی ہوئے ماں باپ انہوں سکھاوے برداشت نہ سکھاوے اللہ جاندہ لفظ سنیا جے دھیان دے نال اج کنے بیٹھے جے ادھر سیدہ ام حبیبہ ہے خامد کہہ رہا ہے باپ کہہ رہا ہے مینوں رکھ لا یا مدینے والے نوں رکھ لاؤ آج تو یاراں دے کہن تے بینڈ واجے وجانا ہے پر مدینے والے نوں چھڑ دینا ہے اج برادری دے کہن دے تے رسم و رواج اپنانا ہے پیرو اما بعدو فإن أحسن الخير الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار ہر بدعت گمراہی ہے ہر رسم و رواج گمراہی ہے اے جہنم نو لے جائے گا لوگو میرے نبی دی سنت والا جو وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا لوگو قرآن بھی منزل من اللہ ہے حدیث رسول بھی منزل من اللہ ہے قرآن دی طرف آجو حدیث دی طرف آجو سیدہ ام حبیبہ لوگو اسلام مننا ہے تے اسلام واسطے برداشت بھی کرنا پینا ہے
مصطفیٰ واسطے برداشت کرنا پینا ہے باپ چھڑ دیتا نا ذرا لفظ سنیا جے تیان نل عرض کردہ میرا ذرا تیان کرے آجے امام الانبیاء نو ماننے والا میں اپنی پہنا کے اپیل کرانگا باپ کہندہ میرے کروں باہر نکل جاؤ اینو کہندے نے ان اللذین کالو دکھان دی ہنیری چل پئی ان اللذین بیٹی دا جرم کیے نہ گانے سنے نے نہ فلماں ویکھیاں نہ پاگ نو داغ لایا نہ چٹی چادر نو داغ لایا ہے صرف جرم اتنا ہے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے بونڈان دے ککر ہلائی بنے سارے دشمن لہو دیتے آئے پھڑو مارو مارو اے پھر دے دہائے اے ساڑے بزرگاں دا بے ادب جمعیاں لئی پھر دا اکو خدا دے خدائی جرم اتنا ہے کہ وہ اللہ کو ایک مانتے ہیں ان کا جرم اتنا ہی ہے وہ محمد مصطفیٰ کو ایک مانتے ہیں وہ بولتے ہیں یہ کعبے کا رب بھی ایک ہے کعبے کا امام بھی ایک ہے ان کا جرم اتنا تھا کوئی ٹھگی نہیں ماری کوئی کسی دا حق نہیں ماریا کوئی ڈاکہ نہیں ماریا تے کتنیاں تکلیفاں سکے باپ نے کروں کر دیتا رستے دے ویچ خامد مسلمان نالے یہ بھی مرتاد ہو گیا نا پنڈا پنڈوریا کنہ کو پار ایک مڑ چکتے دجی تیار سکے باپ نے کروں کر دیتا ہے آج دے باپ بھی بڑے ظالم نے میں ویکھیا جے اس دور دا باپ ظلم کرے تے ناصر مدنی 1400 سال بعد بھی ظالم کہے پر جدو کلمہ پڑھے تے مسلمان ہو جے تے پھر شان والا بندہ ہے اجے کلمہ نہیں پڑھے آنا بیٹھی کروں بار کر دیتے آج میرے مجمع چ کتنے بیٹھے نے جڑے اپنے آپنو کلمے دے ٹھیکیدار سمجھ دے اسلام دے ٹھیکیدار سمجھ دے کتنے بیٹھے نے مجمع دے اندر جڑے حضور دے نوکر بن کے بیٹھے نے پر انہاں دا کردار بھی تھوڑا جا شیشہ گے کراں ابو سفیان اپنی بیٹی نو کروں بار کر دیندا ہے اے والسابقون اولون من المہاجرین والانصار حبشہ دے طرف ہجرت کرن لگیاں نے اج کنے وچ بیٹھے نے جڑے اپنے بیٹیاں دے نال ظلم کردے نے تگڑی بیٹی دے گھر جا کے پوچھدے نے بیٹا رشتہ ویکھن جانا کدن چلیے تیرے بچیاں نو چھٹی کدن ہے تیرے خامد ہسبند نو کدی چھٹی ہے تیرے ہسبند نو کنی چھٹی ہے کدن چھٹی ہے قسم ماں باپ تے ماپے کماپے نہیں سی ہوندے پر اج دل خون دے آنسو روندا ہے امت دے درد وچ اللہ جاندا ہے کراں دے کر بگڑ گئے ٹبراں دے ٹبر بگڑ گئے سکیاں بیٹیاں نے تگڑی بیٹی نو گھر جا کے پوچھدے نے کدن دن پون چلیے تے ماڑی تی نو 3 دن رہندیاں فون کردے نے فلانے دن آ جائیں اساں دن پون جانا ہے اللہ دی قسمیں او بیٹی آ وی جاندی ماڑیاں تیاں نو کچن چ کھڑیاں کردے نے تگڑی تی دے بیٹھ تے کول بیٹھ کے گلاں کردے نے بھرا بھی تگڑی پین کول بیندے نے باپ بھی تگڑی تی کول بیٹھدا ہے میرا ماں بھی تگڑی بیٹی کول بیٹھدے نے تگڑی بیٹی کول پوچھ کے چلدے نے تگڑیاں بیٹیاں دے مشورے لیندے نے تگڑیاں بیٹیاں دیاں چڑکاں بھی سہندے نے ماڑیاں بیٹیاں میرا کچن چ کام کردیاں جرم اتنا ہے کہ وہ غریب ہیں میں میاں صاحب دا شعر کیوں نہ پڑھاں روگاں وچوں روگ برا او جس دا نام غریبی او دوروں ویکھ کے لنگ جاندے تیرے رشتے دار قریبی ماں تو ود رشتہ کدا قریب ہے باپ تو ود کدا قریب ہے اج ہاتھ جوڑ جاواں اوے میرے بچوں میرے بزرگوں خطبہ جمعہ چ میرے ہاتھ جوڑے نہیں ماں باپ تے کدی نہیں سی تفریق پاندا ماں باپ دی تے شان نہیں سی اج بیٹیاں مجبور کر دتیاں جدوں میرا جوائی نو پتہ چلدا ہے کہ انہوں گھر جا کے کہہ کے پیپل کلونی آئے انہوں نہ جی سیٹلائٹ ٹاؤن کہہ کے آئے نے انہوں جناب جی دنیا چے ماڈل ٹاؤن ذوالفقار بھٹا صاحب دے گھر لگے وی آئی پی ٹاؤن چے کہہ کے آئے نے شعیب صاحب دے کون چے کہہ کے آئے نے کتے کہہ کے آئے نے ذرا جملہ سننا واپڈا ٹاؤن چے کہن گئے اور مینوں فون تے آ کے آئے جوائی اپنی بیوی نو کہندا ہے کرما والیے میں غریب ضروری پر بغیرت نہیں
میں تیرے ماں باپ دے گھر چ نہیں آنا اللہ دی قسمیں بیٹیاں دکھی کیتیاں تے تیرے کردار نے تیاں ذلیل کرائیاں تے تیرے کردار نے اج ممتا بھی بے حس ہو گئی اج باپ دا پیار بھی بے حس ہو گیا بیٹی گھر چلے گئی ساس نے مینا ماریا ویکھیا تو کنے کو پانی چے تے خامد نے مینا مار دیتا ایڈی ساؤن دی تیرے اپنے تینوں کیوں نہ پروٹوکول دین دے تو سوریاں تے پروٹوکول من دی اللہ دی قسمیں تلوار دے پھٹ مل جاندے نے گولیاں دے پھٹ مل جاندے نے تیران دے پھٹ مل جاندے نے پر زبان دیاں بولیاں بندیاں نو مرن تے مجبور کر دے دیاں نے اے میریاں دکھی پینا سوریاں تے پوکھ کٹ لین دیاں ہی اوہ خامن دے ظلم برداشت کر لین دیاں ہی اوہ دیوران دے ویرا ظلم برداشت کر لین دیاں ہی اے جٹھانیاں دیاں ویرا ٹھیکے داریاں برداشت کر لین دیاں ہی اے سساں دے ظلم برداشت کر لین دیاں ہی پر جدن سس کہندی نہیں ایڈی ساؤن دی تیرے اپنے تینوں کیوں نہ عزت دین دے ادھر کہندیاں لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہن پیکی اج اپنے دے ستائے رول گئے اپنے دے ستائے اوے اپنے تو ود کدا رشتہ ہے تھی دا اپنے دے رشتیاں چے کدا رشتہ ماں باپ دا لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پیکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہن پیکے تے سسرالی بھی اتنے ظالم تے اینے بےایماناں دے آئی جی تگڑی نو نو پلنگ تے بٹھا کے کھواندے نے اس مایا کے تین نام پرسو پرسا پرسرام تگڑی نو نو نار رشتہ ویکھن لے جاندے نے ماڑی نو آندے نے کام کر اور اتنے ظالم نے جدو کوئی رشتے دار آندا تے کہندے نے ہس کے بولنا ہی تاکہ سیانن نہ کہ دیتے ظلم ہوندا ہے میرے خطبہ جمعہ چے تینو ساریاں اصلاحی گلاں ملن گیاں گھر دے معاملات ٹھیک کر لاؤ اللہ جاندا کتنے بیٹھے نے خیرکم لے اہلی میرے نبی نے فرمایا تم میں سے بہترین انسان وہ جو اپنے اہل و عیال نہ اچھا سلوک کردا ہے اج کنے بیٹھے نے جڑے بیٹیاں دے حق مار کے بیٹھے اج کتنے بیٹھے نے جڑے بہواں دے حق مار کے بیٹھے اج کتنے بیٹھے نے جڑے وڈی بہو دی عزت کر دے چھوٹی دی بزتی کر دے جڑے چھوٹی دی بزتی کر دے تے بڑی دی عزت کر دے جڑے بڑی چھوٹی دی عزت کر دے تے بڑی دی بزتی کر دے کیوں یہاں مقام دولت کا آ گیا آج کتنے بیٹھے نے میں اللہ جاندہ ہاتھ جوڑاں گا میں ماما آگے جڑیاں پہنا میرے مگر جمعہ پڑھنا آئیاں نہیں پہنے آج ہی جا کے اپنیاں بیٹیاں نو اکو جی عزت دے دویں بیٹیاں نو اکو جی عزت پیار دیویں اللہ جاندہ ہے جلال پر سنوالا ہے کوئی کہندے نے یوسف نبی نال باپ نو پیار بہتا سی اوہ میرے بچوں یوسف کے پیسے کی وجہ سے زیادہ پیار نہیں تھا یوسف علیہ السلام دے نال دولت دی وجہ تو پیار نہیں سی حسن دی وجہ تو پیار نہیں سی صرف ایک کوئی سی رہی تو آہدہ آشارہ کوکبن والشمس والقمر صرف ایک کوئی پیار سی کہ یوسف نے جڑی خواب دسی سی اور کسے نبی دی نشانی ہے اے میرے وقت دا آن والا نبی ہے میرا پتر نبوت دا حقدار ہے اللہ نو نبی بنائے گا ایس بنیاد تے یعقوب نبی پیار کر دے سی یوسف دا خیال رکھ دے سی باقی اولاد ساری کو جی سمجھو اولاد نہ پیار کریا کر اولاد دے بارے درد رکھیا کر اگر جے باپیاں دے اولاد تے حق نے اولاد دے بھی ماں باپ تے حق نے جے کوئی پتر نامی کماوے انہوں روٹی دا مینا نہ دیا کر تو 5 ٹائم مسجد نہیں آندا مالک نے تیرا رزق نہیں روکے آؤ ایک پتر نہیں کماندہ تے تو انہانا نکھٹو ویلا کرچ روٹیاں پڑھنے والا ہے ٹھڑ دے جمعے نو میرے مارنا ہے جے کوئی ویرا مارا پر کرچ بیٹھا ہے انہوں میرے مار دینے اللہ جاندہ ہے میں دیکھے آئے کتنے کراچے کسے ویرا بہو دا خامد نہ کماندہ ہوئے تے سسا میرے مار دے دیا نے میں تھے جملہ کمانگا پابیاں کدینی ماواں بنیاں ماواں ہی ماواں ہوں دیاں نے
मापियां दे घर तियां दे लई कदों कोई थावां हुंदियां ने मां मरी ते रिश्ते मुक गए खेड़ सी मां दे सावां नाल तेरा घर मां चंगा लगदा तेरे सोने सावां नाल ओहो वेड़ा ते ओहो वीरे शिकवे नहीं भरावां नाल ओहो वेड़ा ते ओहो वीरे शिकवे नहीं भरावां नाल तेरा घर मां चंगा लगदा तेरे सोने सावां नाल सौरा कर मैनू चंगा लगदा मैं पुत्तां वाली हो गई कोई दुख नहीं अम्मा मैनू मैं सुखां वाली हो गई दोते पोते वेखे अम्मा मैं सुखां वाली हो गई इको दुख नहीं माए मैनू तू जो मैथों खो गया मेरा दुख सी सांझा तेरा वंडन वाला लब्बा नहीं किन्नू दिल दा दुख मैं दसा पुछन वाला लब्बा कितने माँ बाप आज मैं खुतबा जुमातुल मुबारक च कहन लगा है तेरे मरिया बाद ते बेटियां रुल रही है तेरे मरिया बाद ते पुत्रा रुल रही है जिउंदियां ना रुलन देवी औलाद नू जिउंदियां ना रुलन देवी धीआं नू जिउंदियां ना रुलन देवी पुत्रा नू अल्लाह दी कसम जिदन मापे टुर जांदे ने उदन ते औलाद रुल नहीं है मैं तेनू लफज दसन लगा है रोंदे वेख शरीक भी बूए ढो लैंदे बिन मावां दे कावी टुकड़े खो लैंदे रोंदे वेख शरीक भी बूए ढो लैंदे बिन मावां दे कावी टुकड़े खो लैंदे अपनिया मावां वाली थां कोई लैंदा नहीं उतले मनो ते हर कोई पुत्रा कह लेंदे फटे पुराने कपड़े तन ते पौंदी भुखिया रह के लोको पुत्र जांदी मेरे खुतबा जुमा च जड़ियां मेरे अखां दे आंसू ने ये उम्मत का करदार देखता हूँ मेरे जुमे तो बाद तेनू पैदा करने वाले दी कसम है जाके देखना ही जड़ी माँ खुद फटे पुराने कपड़े पाए तेनू सोने पाउंदी सी अज ओदे बिस्तर नू वेखी तेरी बेगम दा बिस्तरा सोना है या जम्मन वाले दा सोना तुम्हें कसम है पैदा करने वाले की मेरे जुमे के बाद घर जाके देखना एक दफ़ा खाना खाने से पहले ये जमात ख़त्म होना तो सीधा घर जाना और घर जाके देखना तेरा कमरा सोना है तेरे जम्मन वालियां दा सोना है तेरा सराहना सोना है या तेरी माँ दा सोना है तेरा कंबल प्यारा या जम्मन वालियां दा फटे पुराने कपड़े तन ते पौंदी भुखिया रह के लोको पुत्र जोंदी वधी कटी जे मिल जावे ते खांदी भुखिया रह के लोको पुत्र जोंदी ठंडे सालन लोको खाने पै जांदे जद मापे कबरी डेरे ला लेंदे तते सालन करने वाला फिर लभदा नहीं मावा को कोई जगते नखरे चकदा नहीं वकुर रब्बिर हमहुमा कमा रब्बयानी सगीरा
आज जुमे तो बाद माँ प्यो दे बिस्तरे ते कपड़े वेखने जे तेरी जर्सी प्यारी या बाबे दी प्यारी। ओ मेरे बच्चे फैसल, मेरे बच्चे नबी कासम, ओ मेरे बच्चे जनाब जी उस्मान फैसल, जितने दोस्त आए ने हाफजाबाद तो आमर साहब और नशहरा विरका तो इमरान साहब, मैं चेहरे देख रहे हैं जुमला ईमान वाला हाफिज ईमानुल्लाह भट्ट साहब, मैं जुल्फकार साहब किसरा दर्द नाल जुमे दे अंदर तस्करा करा। आज कितने माँ बाप बैठे ने जिन्हें अपनी उम्र पुत्रा ते ला दी, जिन्हें दुध दे के पुत पाले, अज मापे पानी नू भी तरसदे पे ने। आज कितने माँ बाप मजबूर बैठे हैं। किते गुजर मुताबक भी बहुत मुश्किल, किते अगे वरतान नू दई जाना ना देवे ते चांदी दे छाप भी नहीं, किते सोना हंडान नू दई जाना है, किते गल च पाटियां लीरा ने, किते रेशम हंडान नू दई जाना है। दिल करे पैगंबर नू रोग लावे, तंदुरुस्ती पराउन नू दई जाना है। देखे यूसुफ नू ताज पैगंबरी दा तख्त मिस्र दे उत्ते बैठा देना है इको ही वाले अंगूरां दे, कुछ मिठे ने कुछ खट्टे ने, किते अगले डंग दी जुड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने, कई पीरी विच जवान दिसन, कई विच जवानी बुढ़े ने, किते चेहरे चो चो करदे ने, किते रंगे रेंदे उड्डे ने, कई मारे हुए नसीबां दे, कोई बहुते करमां वाले ने, किते सोना ही सोना सोना है, किते कन्ना च पाउण वाले नहीं, किते लस्सी पीण नूं लभदी नहीं, कईयां कुत्ते दुधी पाले ने, किते गमां तो छुट्टी मिलदी नहीं, कई खुशियां दे विच